خدا را ماں باپ نو دھوکا نہ دیو، امی نو دھوکا نہ دیو، پراواں نو دھوکا نہ دیو۔ دھوکے نہ جڑا مال کمائے گا اللہ ذوالجلال دی قسم ہے اے صدا تیرے کول نہیں رہنا، پتہ نہیں کس موڑ تے زندگی مک جائے۔ یہ تھے بڑے بڑے لین لاٹ جدو دنیا تو گئے نے، بڑے بڑے مربیاں والے گئے نے، جیسے پھٹے تے غسل دتا گیا، پھٹا مسجد دا، جس چار پائی تے جنازہ جا رہے ہیں چار پائی بھی مسجد دی۔ کیا تیرے مربیاں دا کرنا ہے؟ کیا تیریاں زمیناں دا کرنا ہے؟ کی فائدہ؟ اللہ ذوالجلال کو ڈر جا، ہمیشہ ماں باپ دی خدمت کریا کر، آخرت دی تیاری دا بہترین ذریعہ، اللہ پاک دی رضامندی خوشنودی دا بہترین ذریعہ ماں باپ دی خدمت ہے۔ ماں باپ دی خدمت کریا کر، حسن سلوک کریا کر۔ کی مان بگانی دنیا دا، کی مان بگانی دنیا دا، ہر قدم سنبھل کے جا سجنا، تیرا دوجا سا مت نہ آوے، نہ رب دی یاد بھلا بندیا، تو غافل موت بھلا بیٹھے، دل دنیا نال تلا بیٹھے، اس دنیا نہ تیرے کم آونا، کیتی دنیا کدوں وفا سجنا، کی مان بگانی دنیا دا، جڑ دنیا تے خان صدا گئے ہیں، او تے کچھ بھی نال نہ جا گئے ہیں، جڑ دنیا تے خان صدا گئے ہیں، او تے کچھ بھی نال نہ جا گئے ہیں، اینا کپڑیاں چتے رسا مکنا، اے کپڑے بھی لینے لا سجنا، کی مان بگانی دنیا دا، جد آخری کھڑیاں آیاں نے، چھڑ ونجنا بھینا بھائیاں نے، تو ونجنا بگانے ملک اتے، لے سفر دا خرچہ بنا سجنا۔ ترمذی دی روایت ہے، آقا فرماتے ہیں ابو دی رضا مندی اندر اللہ پاک دی رضا مندی، ابو دی ناراضگی اندر اللہ پاک دی ناراضگی کی مانی، زمین تے ابا راضی، آسمان تے اللہ پاک راضی نے، زمین تے بابا ناراض ہے، آسمان تے رب ناراض ہو جاندہ ہے۔ ایک اور حدیث سنو، آقا فرماتے لوگو، الوالدو اوسط ابواب الجنہ، باپ جنت دا مین گیٹ ہے، باپ جنت دا مین دروازہ ہے، چاہے خدمت کر کے حفاظت کر لو، چاہے نافرمانی کر کے ضائع کر لو۔ ایک اور حدیث سنو، آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جڑا بندہ مظلوم ہے، مظلوم دی دعا اللہ پاک فوراً قبول کر لیں دے، مسافر بندہ دعا کرے رب موڑ دے نہیں، فوراً قبول کر لیں دے نے۔ تیجے نمبر تے باپ اپنے بچیاں دے متعلق جڑی دعا کرے، خدا دی قسم ابا بچیاں دا نا لے کے جڑی دعا کر دے وے، ابو دی دعا اللہ پاک دے اپنے بچیاں دے حق اندر منگی کدی بھی رد نہیں جے کردہ۔ پیارے ہو، خدمت اتنی کرو کہ ماں باپ دعا کرن، اے نہیں ہوئے ابا دعا کرنی ہے کہ نہیں، انج نہیں دعا کروانی، خدمت اتنی کرو، عزت اتنی کرو، احترام اور محبت اتنی کہ اسی تر جائیے کانڈ پجھوئی، ماں باپ اولاد واسطے دعا کر دیوں، عزت ادب و احترام بنا کے، ادب و احترام کر کے دعا والو، خدا دی قسم اللہ پاک بھاگ لا دے وے گا، اللہ پاک رنگ لا دے وے گا۔ اے حضرات دعا ادو ملن گیا جدو ماں باپ جی ہوں دے، جے قدر کریے، جے تر گئے پھر
انج دیاں بہاراں دوبارہ نہیں جے لبدیاں بابلاں ورگے پیار دلا سے لبدے نہیں تر جاون جد باپ تے مڑ کے لبدے نہیں باپ دے سر تے تیاں موجاں مان دیاں تر جاون جد باپ تے پابیاں نہیں جان دیاں باپ دے سر تے تیاں موجاں مان دیاں تر جاون جد باپ تے پابیاں نہیں جان دیاں اندے اپنے ویر بھی اندے آکھے لگ دے نہیں تر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں اوے باپ سران دے تاج نے ہوندے تے ویر مرن کنڈ خالی ماواں باج محمد بخشا تے کون کرے رکھوالی کپڑا پھٹے تے لائیے ترو پا تے دل پھٹے کس سینہ بھائیاں باج ماپیاں باج محمد بخشا کی مرنا تے کی جینا آن دیاں چیتے جد وفاواں باپ دیاں اتھرو نکلن وے کراواں باپ دیاں ایک بھائی میں نو کہہ رہے سے وہ بڑا مشہور واقعہ کئی بری سنایا ہے ادھی رات نو نا باپ لاری اڈے کھڑ کے اندر شاہ کوٹ اور پترہ میں نو آکے لے جاتا 11 کلومیٹر پینڈ دور ہے تے پتر بدتمیزیاں کرن لگ پیا ادھی رات نو بوتھا چوکے تر پیا سویرے آ جائیں میں تیرے لیے بے رحم نہیں ہو سکتا جیڑا باپ پوری زندگی اولاد لی بے رحم ہوندا ہے تے آج او بیٹا ابے نو کہہ رہا ہے ایتھے مر کھپ جا سویرے آ جائیں تے ابے نے فون بیٹی نو کیتا تے بیٹی آندی ہے اللہ کرے میرے ابو نو تتی ہوا نہ لگے ابو جی ایتھے رکو ہنے میرا خاوند تانوں لین آ رہا خدا دی قسم لوگ زمیناں جائیداداں پتراں دے نام لاوندے نے پتر بدتمیزیاں کر رہے تے بیٹیاں نہ لوگ نفرت کر رہے تے بیٹی دن رات ماں باپ لی تڑپ رہیاں اللہ کرے پتر بھی ماں باپ دی خدمت کرن والے بن جان کہو آمین اون دیاں چیتے جد وفاواں باپ دیاں اتھرو نکلن وے کراواں باپ دیاں اپنی ہستی اپنی آنو بیچ دیندہ بچیاں لئیو اپنی جان بھی بیچ دیندہ بچیاں دے نل چل دیاں ساواں باپ دیاں اتھرو نکلن وے کراواں باپ دیاں باپ کدے بھی ہمت ٹٹن دیندہ نہیں باپ کدی بھی ہمت ٹٹن دیندہ نہیں رہندہ سر تے وہ کدی بھی ڈگن دیندہ نہیں کنڈ نہیں لگن دیندیاں باواں باپ دیاں
اتھرو نکلن ویکھ کے راواں باپ دیاں وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا کتے قرآن آندہ ہے حَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا وَوَضَعَتْهُ كُرْهًا لوگوں ماں دی بھی قدر کرو جنہیں پہ در پہ مشکتاں تکلیفاں اٹھائیاں جدو تو ماں دے پیٹ اندر سے پھر تکلیفاں برداشت کر کے تینوں پیدا کیتا دکھ تکلیفاں اٹھائیاں تینوں پالیا سامبیا ابا تپے جل دے ماں چلے تے جل دیئے پھر جا کے اولاد پل دیئے بارش تیز ہوا تے بدل سب دی اپنی اپنی تھاں ہوندیے دھوپ بھاویں چنگی لگے چھاں تے آخر چھاں ہوندیے بین بھرا ابا پتر سارے رشتے ودیا نے پوری دنیا گھوم کے ڈٹھا ماں تے آخر ماں ہوندیے پتران دی ٹینشن لے لے کے ہو جان دیئے شوگر ماوانو بچیاں دی ٹینشن لے لے کے ہو جان دیئے شوگر ماوانو دھیاں دی ٹینشن لے لے کے ہو جان دیئے شوگر ماوانو پتر جب تک گر نہیں آؤندا ماں تک دی رہندی راوانو ماں تک دی رہندی راوانو ماں تک دی رہندی راوانو بچیاں دی ٹینشن لے لے کے ہو جاندی شوگر ماوانو ماں باپ کڈے لج پالوں دن میرے سونے ویرا تو کی جانے تینو سر تے چک کے پار کیتا تینو سر تے چک کے پار کیتا ہر مشکل دے دریاوانو ہر مشکل دے دریاوانو ہر مشکل دے دریاوانو بچیاں دی ٹینشن لے لے کے ہو جاندی شوگر ماوانو تو جس دم مانو چھوڑ دیتا دل بڑھڑی ماندہ توڑ دیتا تو جس دم مانو چھوڑ دیتا دل بڑھڑی ماندہ توڑ دیتا تیری ماں بڑی دکھ یاری ہے تیری ماں بڑی دکھ یاری ہے نہ تنگ کر ایندیاں ساوانو نہ تنگ کر ایندیاں ساوانو نہ تنگ کر ایندیاں ساوانو بچے آندی ٹینشن لے لے کے ہو جاندی شوگر ماوانو پتر جب تک کر نہیں آؤندا ماں تک دی رہندی راوانو ماں تک دی رہندی راوانو بچیاں دی ٹینشن لے لے کے ہو جاندی شوگر ماوانو اس لیے محبت نال کے آئے ماں ورگا جگتے کوئی نہیں ماں ورگا جگتے کوئی نہیں اور میاں نہیں تے پوچھو انانو جڑے بیٹھے نے ماں ٹور میاں ماں مرے تے پتر کلے ہو جاندے ماں مرے تے پتر کلے ہو جاندے کئی ویکھے نے رو رو جھلے ہو جاندے ہے خوش قسمت ماپے جنان دے کول میاں نہیں تے بوجھو انانو جڑے بیٹھے نے ماں ٹور میاں ماں مرے تے لاگے کوئی
نہیں بہندا اے ماواں باجوں لک لک رونا پیندا اے لنگ دیے باقی ساری زندگی بور میاں نہیں تے بوجھ انہوں جڑے بیٹھے نے ماواں ٹور میاں پہلا پارا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ ثُمَّ تَوَلَّيْتُمْ إِلَّا قَلِيلًا مِّنكُمْ وَأَنْتُمْ مُعْرِضُونَ رب ارحمہما کما ربیانی صغیرہ جنہ دے ماں باپ تر گئے اللہ پاک آخرت دیاں منزلہ آسان کرے جنہ دے جیون دے نے اللہ پاک خدمت کرن دی توفیق دے دو جملے قاری ریاض صاحب کہہ رہے ہیں قاری ریاض صاحب فرما رہے ہیں لوری دے دو جملے پڑھ دیں آکھے حلیمہ میں دس دی پئیاں گھر آیا سوہنا تے میں بس دی پئیاں آکھے حلیمہ میں دس دی پئیاں گھر آیا سوہنا تے میں بس دی پئیاں گھر آیا سوہنا تے میں بس دی پئیاں ہر رات میری بکی سوں کے لنگ دی ماں حلیمہ کہہ رہی ہر رات میری بکی سوں کے لنگ دی ہر رات لوگو رو رو کے لنگ دی میڈا عربی آیا ہے میڈا عربی آیا ہے تے میں ہس دی پئیاں گھر آیا سوہنا تے میں بس دی پئیاں اور بڑے مشہور و معروف جملے آکھے حلیمہ لوری میں سننیا تو سو جا سونا جھولا میں جھولنیا میرے ہاتھ دے سیتے سونا پا تو چولے انگلی پکڑ کے چل ہولے ہولے چا پیر سوہنا تے میں چال وینیا گھر ویچ حلیمہ ویڑے ویچ حلیمہ رضی اللہ تعالیٰ عنہ آکھے حلیمہ لوری میں سننیا تو سمجھا سونا تو سمجھا سونا جھولا میں جھولنیا بسم اللہ الرحمن الرحیم حافظ ابرار صاحب دے اللہ پاک درجات بلند فرمائے الحمدللہ رب العالمین تمام بھائی درود پاک پڑھو اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین یا حی و قیوم برحمتک استغیث عذب الباس رب الناس وشفی انت شافی لا شفا الا شفاؤک شفا اللہ یغادر سقما یا اللہ بیماران شفا عطا فرما مقروض بندیاں دے قرض دور فرما یا اللہ عبداللہ محمدی صاحب دیگر خواتین بچے بوڑھے نوجوان جو بیمار نے تمام بیماران کلی شفا عطا فرما یا اللہ نئی مسجد جو آج افتتاح ہے اس مسجد نو قیامت تک آباد فرما جگہ دین والے تعاون کرنے والے معاونین سبنا دیاں محنتاں محبتاں قبول فرما
محسن جماعت حضرت علامہ ڈاکٹر حافظ عبد الکریم صاحب دیاں محبتاں قبول فرما۔